اسلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ساجد۔ دوستو سارے نال پہلے ساڈے چینل نو کرو سبسکرائب تے نال بیل آئیکن دے بٹن نو کرو پریس تاکہ ساڈی ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ اج اسی تہاڈے واسطے دوستو پہلے چوٹی لے کے آں، سون چ تقریبا واہ دینی لیندی اے، کوشل بریک دیکھ لو ماشاءاللہ، اے موٹھ پار تے تھان کرے گی، سونا چڈا کرے گی، دیکھ لو ماشاءاللہ سونا چڈا لے لتی اے۔ ذرا تھلے بیگ چڈا دکھاؤ بھائی جان، اے دیکھ لو ماشاءاللہ دوستو سونا چڈا لے کھلوتی ہے، تے ادھر بھی دکھا، ترا کو ٹھل کے رکھی یار، تے ادھر منہ بھی دکھاؤ، دیکھ لو دوستو ماشاءاللہ مجھے سنگھ نے پوتھی بڑی سونی ہے، منہ کیویں، منہ کھول کے دکھاوا نا ماڑی، منہ دی ساؤ ہے کہ نہیں ساؤ ہے؟ دوندی اے، دوندی دوندی منہ دوستو، دوندی ہے منہ دی ساؤ ہے، تے اینوں ماڑا کو نہ ڈراو، ماڑا کو گیڑا کڈے پیر پور چیک کر لی اسی، اے دوستو ماشاءاللہ دیکھ لو بڑے برلا جی تھان نے سونا چڈا لے کھلوتی ہے۔ مالک نال اپاں گل کر لینے ہاں بھی کی حساب کتاب ایندا، کی ڈیمانڈ ہے، ہر چیز مالک کول پوچھنے ہاں، وجود بھی چوٹی دا سونا ہے، تھوڑے کول پوچھ لینے نا کیڑی نسل دی ہے، اے دیکھ لو ماشاءاللہ دوستو سونا چڈا بناوے گی، قیمت اپا مالک کول معلوم کر لینے ہاں دی، آو مالک سر، ہاں جی خالدن بنا، خالدن خالدن چلو دتیا جی بھائی جان، کی نام ہے جی تہاڈا؟ محمد خالد۔ محمد خالد صاحب دسو بھی اے چوٹی کنے دن سون چ لیندی؟ 15 دن لیندی بھائی جان، 10-15 دن، ہاں جی، تے نسل کیڑی دی اے؟ خاص نیلی دریا دی اے، نیلی دریا 10-15 دن سون چ لیندی، منہ دوندی اے؟ دوندی، چیک کراؤں گے پکی، چیک تے کر ہی لئی نا، منہ دی وی ساؤ اے، کیندی قیمت پیار محبت نال دسیا یار بھی جینے دی تسی دینی اے، پیار محبت نال اکو گل، اکو گل 2 لاکھ، 2 لاکھ، ہاں جی، زیادہ نہیں، شے بہت اچھی اے، شے تے اچھی، پیار محبت اے، پیار محبت جی ڈاکٹر صاحب ڈوڑے نا کی کر سکنے، کوئی مسئلہ یار جس ٹائم کوئی مسئلہ بنے گا، چلو کوئی 2-4 ہزار کا گھاٹا وادہ ہو سکتا ہے، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تو دوستو 2 لاکھ روپے قیمت کہہ رہے ہیں، 15 دن سونچ لین دی، منہ دوندی ہے، نیلی دی ہے، چوٹی ہے، تے پیار محبت بھی کہہ رہے ہیں کر لا گیا میرے بھائی، اگر جی کسی میرے دوست نوں اے والی چوٹی پسند آوے تو ساڈے نال رابطہ کرے، ساڈا رابطہ نمبر ہے گا 0304-9613-234، ساڈا رابطہ نمبر ہے، تو مزید ساری نوی ویڈیو ویکھن واسطے ساڈے چینل نوں کرو سبسکرائب تے نال ہی کرو شیئر، تے ملنے اگلی ویڈیو چ، اللہ حافظ۔